دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے تے اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ بسم اللہ۔ ملک صاحبان، دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ اے کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نیوا۔ سہ تاں نہیں گئے۔ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نیوا گئے۔ ہو ٹائم توں پہنچ ضعیف گیاسے، بس چہرے رنگ بدلا گئے۔ اے گھن بن کے الڑ جوانی نوں افسوس انیندرے کھا گئے۔ بسم اللہ جی۔ گھن بن کے الڑ جوانی نوں افسوس انیندرے کھا گئے۔ عتیق خان تے کامل خان میرے عزیز ہن، انہاں دا حکم تے دوہڑا کہ بندہ او تاں انج بنیا جو بندہ بن گیا ہک میری باہیں دا عادی، پر عرصے ڈھیر دی گل ہے۔ بسم اللہ، اسرار خان، عاطف خان، بندہ بن گیا ہک میری باہیں دا عادی، پر عرصے ڈھیر دی گل اے۔ اے گل اے وسدیاں ویلیاں دی، اے گل بڑی دیر دی گل اے۔ اے گل اے وسدیاں ویلیاں دی۔ بھائی جان، سدا ویلے ہکو جے نہیں رہندے۔ قبلہ، اے سارے ویلے تساں گزارے ہن، بندہ بن گیا ہک میری باہیں دا عادی، پر عرصے ڈھیر دی گل اے۔ اے گل اے وسدیاں ویلیاں دی، اے گل بڑی دیر دی گل اے۔ جیہڑے ہن حالات ہن او دسناں، اسے راٹھ دلیر دی گل اے۔ جو میرے دشمن نال رلا کے ٹردا اے، ساری ثمر اندھیر دی گل اے۔ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑ آ۔ گھت ثمر نوں ہال تے اچن چیتی، میرا چن دروازیوں وڑ آ۔ او میری سک دے کیس تے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کر آ۔ لکھ وار ملوٹی ہوون دے سنے جتیاں سیج تے چڑھ آ جی۔ توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں۔ سردار بہروز خان بلوچ صاحب، پنجاب پولیس، جناب دے حکم تے کہ توں تاں ثمر۔ جناب رفاقت خان، ہال آف قطر، توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں، اودے رل گیوں پھردے سنگ اچ، وے ایدے کئی جرنیل مری گئے نے، ہسڑاں دے چھڑی ہوئے جنگ اچ۔ واللہ غرض جوہریہ رنگ دی بازی، توں پرتی خود بدرنگ اچ، بھنی آ پئی کھیڈ وراگاں دی، ہن جنگ نوں اگلے رنگ اچ۔ بسم اللہ، بھنی آ پئی کھیڈ وراگاں دی، ہن جنگ نوں اگلے رنگ اچ۔ کامل خان، ایدا ویکھ یار، تیری زندگی ہووے تے ہک ہور کم ہی کرو، جو جھٹ جھک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا۔ بسم اللہ جی۔ جھٹ جھک، ہاں، ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ تیرے ٹر گیا ثمر حیاتی دا، سارا ختم سرور ہو ونجنا ہے۔ بڑیا دوئی کائی نائی ڈھول پھٹایا پئے۔ ہک فرق ضرور ہو ونجنا ہے، جو دل پتھر دا نہیں، اے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور ہو ونجنا ہے۔ کدی کدی تاں سارا ہی میں دا ہونا ہے۔ ہاں، ان دا ٹھار چھڑینا ہے۔ نہ ڈر نہ جھاکا، ترائے ترائے دینہہ میں نال گزار چھڑینا ہے۔ اوئے میں ثمر نچلکا ہو وینا، پکا کر اعتبار چھڑینا ہے۔ اے مڑ کی دھاڑ ای رس پمنا ہے، تے تھان کملیا مار چھڑینا ہے۔ جنہاں نال حیاتی سانجھی رہی اے، ہن کیویں آکھیے او بدنیتا اے۔ بھاویں جان کے سال غریباں دی رہیا اکھ توں ثمر کنڈیتا اے۔ میں وی اپنی آس دا، عاطف خان، میں وی اپنی آس دا لہو کڈھ کے اوہو سنبھل دی تھار تے پیتا اے۔ اج جیندے آیاں نبضاں مڑ چل پئیاں، کہیں وین سراں دی او کیتا اے۔ جیندے آیاں نبضاں مڑ چل پئیاں، کہیں وین سراں۔ جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، اے سردار سیانے وقت۔ شبر خان بلوچ صاحب، جیہڑے کج، بلا خان تیریاں زندگیاں، جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، سردار سیانے وگ گئے۔ خان صاحب، جیہڑے چنگیاں نبھیاں یاد نی رکھدے، بھائیوال پرانے وگ گئے۔ رہیا بخت تاں سجن رلاویں رہے، ذری بخت رتھانے وگ گئے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے وگ گئے۔ حسنات خان، ایہہ کم نواں نہیں ہویا۔ شالا رہن نبھاؤ، ایہہ وی بخت ہوندے نے۔ ایہہ پرانے جیہڑے وگ گئے نا زاہد خان، ایہہ کم نواں نہیں ہویا، ہوندا ہمیشہ ہی اے۔ شالا رہن نبھاؤ، میرے ول توجہ رکھے، میرا پرانا بھرا اے، ایہہ جیویں ودا کرے، شالا رہن نبھاؤ، ایہہ وی بخت ہوندے نے۔ اوئے جداں سجن ثمر وگ ویندے نے، جدے ویندے نے سجن اسے پاسے دولت تے زر وگ ویندے نے، تے مڑ پنن دے آپے ہی ول آ ویندے نے۔ جا کے سن یار۔ تیریاں زندگیاں۔ بسم اللہ۔ میرے بعد میرے محترم سید فضل شاہ فیصل صاحب جناب نوں معزوز کریسن۔ اس توں بعد میرے انتہائی قابل احترام، واجب الاحترام میرے استاد محترم حاجی ملک عبداللطیف شاہ صاحب۔ میں آخری شعر کیہڑا پڑھدا پیاں؟ شالا رہن نبھاؤ، ایہہ وی بخت ہوندے نے، جداں سجن ثمر وگ ویندے نے، جدے ویندے نے سجن اسے پاسے دولت تے زر وگ ویندے نے۔ آہندا اے تے مڑ پنن دے آپے ہی ول آ ویندے نے۔ او شرم تے ڈر وگ ویندے نے۔ اے بھاویں کتنا ہی رہن پرانے، آخر دلا کملیا گھر وگ۔